السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو وی سوہنیو، دیکھ لوو، ٹھنڈ تے بڑی ہیگی اے، ٹھنڈیاں ہواواں پئی چلدیاں نیں، پر الحمدللہ اللہ پاک دا شکر اے کہ اج جیہڑا نا دھپ نکلی اے، برسات نہیں اے۔ کل سارا دن اوہ جیہڑی نقطیاں والی بارش گردی رہی نا، برف والی، تے اوہ پورا رات تک وی اوہی سلسلہ چلیا تے بڑی ٹھنڈک سی۔ ٹھنڈک تے ہلے وی ہیگی اے، لیکن شکر اے الحمدللہ کہ اج کچھ کچھ دھپ اے، بدل دھپ، اس طرح چلنا اے سلسلہ پورا دن۔ بارش نہیں اے تے اسی اوہدا فائدہ چکنا وے۔ فیر جدن بارش نہ ہووے تے دھپ نکلے نا، تے بھئی اودن فیر ڈارلنگ بڑے مصروف ہو جاندی اے، ڈارلنگ نوں بڑے کم ہوندے نیں۔ اودن ڈارلنگ فٹافٹ جیہڑیاں دھوائیاں کڈھنیاں شروع کر دیندی اے کہ جلدی جلدی اسی دھوائیاں کڈھ لئیے اور کچھ ایسے کم کاج جلدی نال نپٹا لئیے جیہڑے ساڈے رکے ہوندے نیں۔ تے میں تہانوں پہلے وی دسیا کہ ساڈے ہیگی اے، مشین وی ہیگی اے، جیہڑے کپڑے سکان والی الگ توں ہوندی اے، پر ایہہ وے کہ جیہڑا کپڑا دھپ چ یا ہوا چ سکدا وے نا، اوہ کچھ ہور ای اے۔ یا سانوں بچپن دیاں عادتاں پئیاں ہوئیاں نیں ایسیاں کہ چھنڈ کے کپڑا پانا وے تار تے، تے اوہ فیر چنگا لگدا وے۔ بہرحال ایہہ وے کہ میں تھوڑا جیہا نکل آئی آں، ٹوپی میں نیچے اپنی پائی ہوئی اے، اپروں میں دوپٹہ ولھیٹ لیا کہ ٹھنڈک خاصی اے۔ تے میں باہر نکل آئی کہ ذرا جیہا میں تہانوں منظر دکھا دیواں۔ ایہہ دیکھو، کنا سوہنا آسمان اے تے کنا سوہنا منظر پیا نظر آندا وے، بڑا پیارا۔ اور اس طرفوں میں تہانوں دکھانی آں جیہڑے ساڈے بوٹے نیں نا، ایہہ دیکھو، ایہہ بغیر پتیاں دے وی اینے سوہنے لگدے نیں۔ اللہ پاک دی قدرت اے کہ جدوں پتے ہوندے نیں، ہرے بھرے درخت، اودوں وی سوہنے لگدے نیں، پر جدوں پتے گر جاندے نیں، فیر وی ایہہ بڑے سوہنے لگدے نیں۔ اس طرح کھڑے ہوئے ایسا لگدا کہ دیو کھڑا ہویا۔ اور بڑی خوبصورت، شام نوں جدوں دیکھو نا درختاں نوں، تے مینوں تے اس طرح لگدا جیویں اک پینٹنگ میں دیکھنی پئی آں۔ تے یا مصورو، ظاہر اے سارے، اوہی مصور اے، اوہدے ای سارے رنگ نیں۔ تے چلو جی، اسی اندر چلنے آں، چل کے اپنے کم کاج ہولی ہولی کوئی شروع کریے۔ اسی، کی کہندے نیں، روٹین دا، جیہڑے روٹین ورک اپنا شروع کریے۔ تے دھپ ہن تھوڑی جیہی زیادہ ہو گئی اے تے اسی سوچ رہے آں کہ دھوائی کڈھ لئیے۔ ایتھے اسی جی کٹنگ کرن لگے آں۔ میں کھانا بنان لگی ساں۔ اج میں بنانی سی میتھی آلو۔ سوچی آئی سی کہ میتھی آلو بناواں گی۔ فریج وچوں میں کڈھن ای لگی ساں تھوڑا کھان پکان دا، تاکہ میں ایتھے کٹنگ کراں اور فروٹ وغیرہ وی سنبھالاں۔ پر ایہہ وے کہ مینوں رافع ہاؤس توں فون آ گیا۔ اوہناں نے کہیا بھئی سپیگٹی بن رہی اے تے تسی اودھر ای آ جائیو، اوتھے ای کھانا کھاواں گے۔ اسی کہیا، اچھا ٹھیک اے، ایہہ تاں بہت ای چنگا ہو گیا، سپیگٹی مل جائے گی سانوں۔ تے بس ہن میں اپنا ایہہ جیہڑا خربوزہ وے نا، ایہدی کٹنگ کراں گی اور فروٹ وغیرہ جیہڑا وے نا باسکٹ چ پا کے تے بس فیر میں کاؤنٹر صاف کر دیواں گی، کیونکہ کھانا اسی اودھر کھانا وے۔ تے اس توں کھان دا جیہڑا نا کم اج ہو گیا جے ختم۔ میٹ اسی دھو کے پا دتے نیں باتھ روم دے۔ ایہہ سارے میں اپر والے باتھ روم دا وی لے کے آ گئی اور نیچے والے دا وی، اور ایہہ جیہڑا اگے دروازے دے اگے اسی وچھانے آں، ایہہ سارے جیہڑے نا میں دھو دتے۔ میں کہیا چلو ایہہ دھل جان تے دھپ ہیگی اے، تے باقی دوسری دفعہ ہن میں مشین چلانی اے۔ ایہہ بن وی اسی ہن باہر کڈھنی اے، ایہنوں دروازے دے سامنے رکھیا وے، بالکل سامنے کر کے۔ تے ہن شام نوں اسی کڈھاں گے، دن نوں نہیں کڈھنا، شام نوں اسی کڈھاں گے، تاکہ صبح جانی اے نا، تے ایتھے فیر سانوں یاد رہ جاوے۔ بعض دفعہ بھل جانے آں، اس توں ایتھے کر کے رکھ دینے آں کہ آندے جاندے اندروں نظر پیندی اے نا، فیر ایہنوں باہر کڈھنا ہوندا سی۔ لو جی، تہانوں میں دکھاواں، اس دن میں خماش دے نال گئی ساں، مال اسی گئے ساں، اوتھوں میں جیہڑا نا ایہہ لے کے آئی۔ کارڈیگن کہندے نیں ایہنوں، کی کہندے نیں، سویٹر کہندے نیں، اللہ ای جانے کی کہندے نیں۔ بہرحال اسی تے ہر شے نوں سویٹر ای کہہ دینے ہونے آں، اوہ بھاویں کچھ وی ہووے۔ پر ایتھے سب توں وڈی بھیڑی اے مینوں لگدی اے بیماری اے، کی اے کہ بٹن نہیں لاہندے۔ تے بس فیر بھئی میں فیر خاصا تلاش کیتا، فیر بلیک کلر دا میں اک لے لیا کہ چلو بلیک کلر ایسا وے کہ جیہڑا کافی دن چل جاندا وے۔ تے H&M توں اسی ایہہ لیا، H&M دی شاپنگ ایہہ دیکھ لو ساڈی جی۔ بس اک میں ایہہ ای لیا تے باقی، کی کہندے نیں، اس دن میں پہلے وی اک دن لے کے آئی ساں، اصل چ میں چینج کروایا، اوہ مینوں صحیح نہیں لگیا سی۔ گھر آ کے میں دیکھیا نا تے فیر میں ایہہ لے کے آئی آں۔ تے چلو بھئی، ایہہ دیکھ لو ساڈی جیہڑی شاپنگ سی، نال میں ساکس لے کے آئی ساں اپنے۔ تے تھوڑی دیر پہلے نا دروازہ کھڑکیا، ٹھک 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 ٹھک، تے میں گئی نا تے ہما آئے، ہما آئے، عمرہ کر کے آئے نیں۔ تے ہما جیہڑا نا ساڈے واسطے جیہڑا اوتھے دی سوغاتاں ہوندیاں نیں، اوہ لے کے آئے۔ تے اسی اوہناں نوں مل کے آ گئے ساں اس دن ہما نوں، جس دن آئے نیں عمرہ کر کے، تے اسی فیر دوسرے دن چلے گئے ساں ملن واسطے، مبارکباد دین واسطے۔ تے ہما نے کہیا سی کہ آنٹی، بیگ نہیں میرے ہلے کھلے، میں فیر تہانوں پہنچاواں گی جیہڑا نا چیزاں۔ اسیں کہیا سی کوئی گل نہیں ایسی، تسیں تکلف نہ کریو۔ ایہہ ہما میرے واسطے گفٹ لے کے آئے نیں، اک سوٹ لے کے آئے نیں اور نال ایہہ ٹوپی تے نال تسبیح تے نال ایہہ جیہڑا وے، کی ایہنوں کہندے نیں، خوشبو جیہڑی لاندے نیں، تے میں ناں ہی ہن بھل گئی آں ایہدا۔ عطر، ہاں، عطر لے کے آئے نیں۔ ایہہ نال آئی اے سوہنی سوہنی جیہی انجیر تے نال ایہہ گچک آئی اے، تل والی گچک جیہڑی ہوندی اے نا، اس ٹائپ دی کوئی شے لگ رہی اے تے بڑی مزہ۔ اور سب توں زیادہ مینوں مزہ جیہڑا آیا نا، اس چیز دا آیا۔ میں تہانوں ایتھے روشنی چ کر کے دکھاواں کہ ہما کہندے کہ آنٹی، بڑی میری کوشش سی، میری خواہش سی کہ میں تہاڈے واسطے سرمہ لے کے جاواں، کہ تہانوں سرمہ بڑا پسند اے، اس توں میں تہاڈے واسطے سپیشلی سرمہ لے کے آیا، پسیا سرمہ وے۔ اور مینوں اینی خوشی ہوئی نا ایہدی، سرمے دی، کہ اوہناں نے یاد رکھیا اور کی کہندے نیں، میرے واسطے لے کے آئے۔ اوہناں نے بلکہ کہیا کہ تہانوں ہور چاہیدا ہوئے گا تے میں ہور وی دے دیواں گی تہانوں، میرے کول ہیگا وے۔ تے ایہہ کی کہندے نیں، میرے واسطے سرمہ آیا جی اوتھوں، تے ایہہ تے میں ضرور پاواں گی۔ اور نال اک تسبیح ایہہ وے، ایہہ میرے خیال 100 دانے والی اے۔ اور اک تسبیح ایہہ بڑی زبردست ہما لے کے آئے نیں، مینوں اینی چنگی لگی۔ ایہہ تے بڑی ماشاءاللہ، تسبیح تے خیر ساریاں ہی چنگیاں ہوندیاں نیں، کیہڑی تسبیح جیہڑی نا چنگی نہیں ہوئے گی، پر ایہہ تے مینوں بڑی چنگی لگی کہ چھوٹی جیہی، تسیں کتے سفر چ وی جا رہے ہو، ہتھ چ پھڑ لو۔ میرا خیال 33 دانے والی اے تے ایہہ جیہڑا نا بہت اچھی لگی۔ اک تے ملٹی کلر ایہدے اوہ نیں، لو بھئی، ایہہ تے ایہدے نال ہی چمبڑ گیا جے۔ تے ملٹی کلر دے ایہدے جیہڑے نا اوہ وے موتی نیں اور بڑی پیاری جیہی بنی ہوئی اے۔ تے کی کہندے، ہما دے کے گئے نیں، نال کھجوراں وی آئیاں نیں۔ تے اسیں جی ہن آرام دے نال ایہناں نوں ذرا، کی کہندے نیں، کھاواں پیواں گے اور ساریاں چیزاں ایہناں نے جیہڑی دتیاں نیں ہما نے، تے بہت شکریہ میں ہما دا ادا کرنی آں کہ ہما نے اینی تکلف کیتا تے ساڈے واسطے گفٹ لے کے آئے۔ تے اس ساریاں چیزاں واسطے میں ہما نوں سپیشل thanks کہنی آں۔ تے چلو جی، اسیں ہن چلنے آں کچن وچ، جیہڑا اپنے روزمرہ کی جو کہانی ہے میں تہانوں دکھاتا، اک دم میرے ذہن چ آ گیا نا، تے میں کہیا چلو تہانوں دکھا دینی آں۔ ہلے میرا کاؤنٹر سارا جیہڑا وے نا پیا وے، سارا میرا کم پیا وے ایتھے دا۔ کچن تے خیر میں صاف کر لیا سی اس توں بعد، ناشتے توں بعد، لیکن فیر اک دفعہ کھلارا پیندا اے، جدوں تسیں کھانا وانا بنان لگدے ہو تے فیر کھلارا پیندا اے۔ ایتھے میں رکھ دتا سی ہلدی والا ددھ پکن واسطے۔ میں کہیا چلو کافی دن ہو گئے نیں ہلدی والا ددھ نہیں پیتا، تے میں کردی رہنی آں۔ شبیر حسین صاحب کہندے نیں بھئی ٹوٹکے شوٹکے کچھ نہیں ہوندے، ڈاکٹر کول جانا چاہیدا وے۔ پر ایہہ وے کہ ساڈے بزرگاں دیاں جیہڑیاں گلاں نیں، جو اوہناں دے کہیا ہویا وے، اوہ تے بھئی بقول عظمیٰ دے کہ ساڈے واسطے تے حدیث دا درجہ رکھدے نیں۔ تے ایہو جیہیاں چیزاں بڑیاں فائدے مند ہوندیاں نیں تے ایہدا کوئی نقصان وی نہیں اے۔ تے اسیں جی، کی کہندے نیں، ہن ایہنوں ابال لیا اچھی طریقے نال۔ میں کپڑے دھون توں پہلے ایہنوں کر لیا سی۔ ہن ایہنوں میں جیہڑا نا چھان لواں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے فیر اسیں بیٹھ کے تہاڈے نال گپ شپ کراں گے، نال اسیں اپنا ہلدی والا ددھ پیاں گے۔ کھان پکان توں اج چھٹی ہو گئی اے ساڈی۔ چھٹی ہو جائے نا تے بچے بڑے خوش ہو جاندے نیں۔ بھئی کنا وی چھٹیاں، بھاویں 2 مہینے دیاں چھٹیاں گزرن نا، تے بس بچے جیہڑے نا، تھوڑا جیہا زیادہ ہی اج میرے کول پے گیا، لیکن کوئی گل نہیں، میں پی کے نا تے میں فیر اوہنوں دوبارہ باقی دا ایہدے وچ پا لواں گی، کیونکہ اسیں ضائع تے نہیں کرنا۔ تے لو جی، سوہنا سوہنا ساڈا ددھ جیہڑا نا ہلدی والا دودھ تیار ہو چکا اے۔ تے نال اسیں ایتھے رکھنے آں تے نال جیہڑا نا ٹوپی میں آ کے لاہ دتی سی، کیونکہ مینوں جیہڑا نا پسینہ بہت آ رہیا سی۔ پتہ نہیں کی وجہ وے، مینوں باہر اینی سردی ہوندی اے اور اندر مینوں اینا پسینہ آندا وے، ایہہ وجہ مینوں سمجھ نہیں لگی۔ تے چلو جی، اسیں ہن کرنے آں گل۔ لو جی، اسیں ہن بیٹھ گئے آں تے نہوں میرے فیر شدید ودھ گئے نیں۔ اینے زیادہ تے نہیں ودھے، لیکن عادت بچپن دی پئی ہوئی اے نا کہ چھوٹے چھوٹے کٹ دوو، تے مینوں اج کل بڑی الجھن کر رہے نیں۔ تے اج میں کوشش کراں گی کہ ایہناں تے وی ذرا کوئی قینچیاں شینچیاں چلا دئیے کہ ایہناں نوں وی صحیح کر لئیے، کیونکہ بچپن دیاں کچھ عادتاں ایسیاں پے جاندیاں نیں، چاہے اوہ اچھیاں ہون، چاہے اس طرح کہ سانوں، کی کہندے نیں، اوہ زمانہ کیسا سی کہ سانوں نہوں ودھان دا بڑا شوق ہوندا سی کہ اسیں نہوں ودھا لئیے، لیکن بڑیاں کولوں اجازت نہیں ملدی ہوندی سی۔ سانوں بالکل بہت ڈانٹ پیندی ہوندی سی کہ خبردار، کہندے سن کہ نہوں جیہڑا ودھیا ہوندا اے، جو چیز تسیں پانی کسے نوں دیندے ہو، جس چیز نوں ہتھ لاندے ہو، اوہ چیز مکروہ ہو جاندی، تسیں نہیں نہوں ودھانے۔ ساڈے ابو بہت سختی کردے ہوندے سن اور سکول وچ وی اس زمانے وچ نا بڑی سختی ہوندی سی۔ اس زمانے وچ فیر سکول چ وی جدوں اسمبلی ہوندی سی، بچیاں کلاساں چ جان لگدیاں سن، ٹیچر باقاعدہ کھڑیاں ہوندیاں سن۔ اوہ بچیاں ایس طرح کر کے نا اپنے ہتھ دکھاندیاں دکھاندیاں نا تے اوہ لنگھدیاں ہوندیاں سن کہ بوٹ چیک ہوندے سن کہ بھئی بوٹ صاف نیں کہ نہیں اور وائٹ پائے نیں کہ نہیں، اور اوہدے ربناں چیک ہوندیاں سن بچیاں دیاں، اور نہوں چیک ہوندے سن کہ نیل پالش یا نہوں تے نہیں اینی زیادہ ہوندی سی۔ تے ظاہر ہے کچھ بچیاں تے بڑھا ای نہیں سکدیاں سن۔ اس طرح فیر بچیاں نوں بالکل اجازت نہیں ہوندی سی۔ اج کل میں دیکھ رہی ہاں کنی خوبصورت نیلز دے حوالے نال چیزاں آ گئیاں نیں کہ نیل پالش تے ہیگی اے، لیکن اس توں علاوہ وی جیہڑیاں چیزاں آ گئیاں نیں بڑیاں پیاریاں پیاریاں۔ تے بھئی اج کل دے بچے بڑے خوش قسمت نیں، اپنے کم از کم شوق تے پورے کر لیندے نیں جو تھوڑی دیر لئی۔ ایہہ ویسے طریقہ مینوں زیادہ اچھا لگدا اے کہ بجائے اک مستقل نہوں ودھاؤ اور فیر اوہ تسی ہر چیز تہاڈا ہووے، تھوڑی دیر لئی اک فنکشن لئی تسی لا لوو اور فیر اوہ گم دے نال لگ جاندے نیں، تھوڑی دیر شوآں شوآں مارو تے اس توں بعد فیر چلو جی، کی کہندے نیں، لاہ دوو اوہنوں۔ تے اس طرح بچپن وچ ساڈا جیہڑا بچپن سی، کیونکہ بچپن کدی نہیں بھلدا، اوہ بچپن دیاں کچھ خواہشاں ایسیاں ہوندیاں تہاڈیاں پوریاں نہیں ہوندیاں، اوہ ساری عمر چلدیاں نیں۔ اوہ تہاڈے دل وچ ہوندا کہ اسی ایہہ نہیں کر سکے، دل چاہندا سی۔ اسی طرح ای اس نہوں دے حوالے دے نال تے جیہڑا ایہہ یاداں نیں نا، اوہ ایہہ نیں کہ سانوں بڑی سختی ہوندی سی پیرنٹس ولوں، خاص کر اسپیشلی ساڈے ابو بہت سختی کردے سن اس معاملے چ کہ نہوں نہیں ودھانے۔ میرے ابو کہندے سن، جے میں کسے دے نہوں دیکھ لئے نا ودھے ہوئے، میں اوہنوں جانوں مکا دینا۔ بس اوہ ایہہ کہندے سن، میں اوہنوں جانوں مکا دینا۔ بھئی جان کیہنوں پیاری نہیں ہوندی، فیر ہر کوئی بس جان بچاندا وے۔ تے اس توں فیر اسی کدی جرأت ای نہیں کیتی سی کہ نافرمانی کرن دی۔ اسی کدی ودھائے ای نہیں سن، نہ کدی نیل پالش لائی سی تے نہ کدی اسی نہوں ودھائے سن، کیونکہ سانوں بہت ڈر لگدا ہوندا سی اپنے بڑیاں دے، جو گل اوہ کہہ دیندے ہوندے سن، اوہ مننی ساڈے تے فرض ہوندی سی کہ اسی مننی اوہ گل۔ کدی اس طرح نہیں ہوندا سی کہ اسی اگوں اپنی من مانی کریے۔ جس گل توں اوہناں نے منع کر دتا، چاہے دل چاہ وی رہیا وے، ساڈا دل مچل رہیا اس چیز نوں، پر اسی کدی اس چیز تے فیر اگوں اصرار نہیں کرنے ہوندے ساں، بغاوت نہیں ہوندی ہوندی سی۔ اوہ بغاوتاں والے زمانے نہیں سن۔ تے چلو جی، اسی کی کہندے نیں، کمنٹس دی طرف آ جانے آں۔ تے ارہا دا کمنٹ اے سب توں پہلا جیہڑا وے، ارہا نے اک دل بھیج دتا اے۔ لو بھئی، ارہا، بہت شکریہ تہاڈا کہ تسی ایڈا سوہنا اک دل بھیجیا مینوں۔ ارہا کول وچاری کول ہیگا ای اک دل تے اک ای اوہنے بھیجنا اے نا مینوں۔ تے دیسی فوڈ بائی انگلش کک کہندے پئے، اوہناں نے تاں بھئی بہت سارے دل بھیج دتے نیں اور اوہناں نے بڑے ملٹی کلر دے مینوں دل بھیجے نیں۔ بہت شکریہ تہاڈا کہ دیسی فوڈ بائی انگلش کک جیہڑے تسی او، تسی بہت، کی کہندے نیں، تہاڈیاں محبتاں نیں کہ تسی اینے سارے دل مینوں بھیجے نیں۔ تے باقی جی اگے آ گئے نیں ناہید محمود۔ ناہید کہندے پئے نیں، السلام علیکم باجی، نائس شیئرنگ۔ وعلیکم السلام ناہید، بہت شکریہ تہاڈیاں محبتاں دا کہ تسی آئے او تے تسی سانوں نائس وی کہہ دتا وے۔ ایہہ تے دوہری دوہری خوشیاں ہو گئیاں نیں نا، کوئی سانوں دیکھ وی لوے تے سانوں نائس we کہہ دیوے، ہور کی چاہیدا اے؟ تے نوشابہ نعیم کہندے پئے نیں، زبردست موسم، بیوٹیفل۔ بہت شکریہ نوشابہ۔ نوشابہ نعیم وی پہلے بڑے ریگولر آندے سن، ساڈے دیکھدے سن، تے وچ کچھ عرصہ نوشابہ تسی غائب ہو گئے۔ تے اس توں فیر نا، ذرا بزی وی ہوندا بندہ، کافی عرصے بعد تسی آئے او، اسی تہانوں ویلکم کہنے آں، اسی تہانوں جیہڑا خوش آمدید کہنے آں۔ تے باقی بہت دن توں میں سوچ رہی ساں، میں کہنا وی چاہ رہی ساں، لیکن فیر مینوں، کیونکہ ساڈے کے بیگم وی پتہ نہیں کتھے غائب ہو گئے نیں۔ اللہ کرے اوہ ٹھیک ہون جتھے وی ہون، کیونکہ اوہناں دے وی بڑے ریگولر آندے سن کمنٹ۔ تے اج کل اوہ بالکل، میں دو تن دن تے انتظار ای کردی رہی کہ آ جان گے، شاید کوئی کم ہووے، بزی ہون، لیکن کافی دن ہو گئے نیں اوہناں دا کمنٹ نہیں آیا۔ بس اللہ پاک، بس اوہ خیریت دے نال ہون، جتھے وی ہون خیریت دے نال ہون، تے اللہ پاک صحت تندرستی ساریاں نوں عطا فرماوے۔ تے سویرا ندیم ولاگ، اوہ 9 گھنٹے پہلے اوہناں نے دیکھیا، اوہناں نے کہیا، میری امی بھی سیم یہی کرتی ہیں۔ میری امی وی، اوہ کہندے، سیم ایہی کردے نیں کہ اوہ جیہڑا سالن بچ جاندا وے نا، تے فیر ساڈی امی نا، اوہ اسی کھانے نہیں آں، تے امی فیر سانوں دے دیندے دھوکا۔ امی کہندے نیں، چلو بھئی تہانوں پروٹھا بنا کے دینی آں، تے امی پروٹھیاں چوں سالن بھر بھر کے نا تے سانوں کھوا دیندے نیں اس طرح۔ تے ساڈی امی وی اس طرح ای کردے نیں۔ تے بہت شکریہ جی، تسی ساڈے ویہڑے وچ آئے او۔ سویرا ندیم، سویرا ندیم کی کہندے نیں، آئے نیں اور اوہناں نے امی دے دھوکے دا ذکر کیتا۔ امیاں ساریاں اس طرح تھوڑے تھوڑے دھوکے کردیاں نیں بچیاں دے نال۔ اوہناں دی کوشش ہوندی اے، اس دھوکے دے پچھے اوہناں دی محبت چھپی ہوندی۔ اوہ اپنے بچیاں نوں نا کچھ نویں چیز بنا کے دینا چاہندیاں نیں۔ لیکن سویرا، میں تہانوں کہنا چاہنی آں کہ اوہ زمانے ایسے سن جدوں دیاں ایجاداں نیں نا چیزاں کہ سالن بچ گیا تے کر دو، کیونکہ اس زمانے چ، میں دس چکی آں کئی دفعہ، لیکن اوہ ظاہر اے اس زمانے دے حوالے نال گل ہونی کہ باہر دی بیکری آئٹم، ایہہ کیک، ایہہ چیزاں، بسکٹس، ایہہ ایسیاں چیزاں نہیں ہوندیاں سن تے کچھ کھان نوں نہیں ہوندا سی۔ بس گھر وچ ہی جیہڑی چیز دستیاب ہوندی سی، جیہڑا فوڈ، اوہی ہوندا سی۔ کہ اوہ فیر کدی ماواں نے مٹھے پرونٹھے بنا دینے۔ ہن روز پراٹھا کھا رہے آں، لیکن بچہ کہندا اے کہ بھئی مینوں اج کچھ چینج چاہیدا اے۔ تے ماں دا دل تے ایسا ہوندا اے نا کہ اوہ فیر اپنے بچے نوں کچھ نہ کچھ کر کے دینا چاہندا اے۔ اوہ فیر مٹھا پرونٹھا بنا دیندیاں سن، کدی کی کہندے نیں انڈا لا کے پرونٹھا بنا دتا، کدی اس طرح سالن جیہڑا بچیا اوہدا پراٹھا بنا دتا کہ چلو بچے دا پیٹ وی بھر جائے گا اور اک نویں چیز آ جاندی۔ اور واقعی تسی دیکھو، جیہڑا سالن تسی بچیا ہویا وے، قیمہ یا گوبھی دا سالن یا کچھ، تسی اوہ روٹی نال ہی کھاؤ گے، سیم تہانوں اوہی فیلنگ آئے گی۔ لیکن تھوڑا جیہا تسی اوہنوں پراٹھے دی شکل چ دے کے اور کر لیندے ہو، اینا مزیدار اوہ لگدا اے نا کہ فیر دل کردا پورا ہی کھا لوو۔ تے اس طرح ماواں جیہڑیاں چالاکیاں کردیاں نا، اوہ وی اپنے بچیاں دی بہتری واسطے کردیاں نیں، اوہناں دے پیار وچ ہی کردیاں نیں۔ بہت شکریہ، تسی ساڈے ویہڑے وچ آئے ہو اور تسی اینا اچھا کمنٹ کیتا وے۔ تے اس طرح کی کہندے نیں، جیہڑا نا اوہناں زمانیاں نوں وی اسی یاد کر لینے آں جدوں تسی کمنٹ کردے ہو اس حوالے دے نال۔ اور مینوں بڑا چنگا لگیا کہ تسی اپنی امی دے حوالے نال گل کیتی کہ ساڈی امی وی ساڈے نال بھئی ایہی چالاکی کردے ہوندے نیں۔ تے بہت شکریہ جی تہاڈیاں محبتاں دا کہ تسی ساڈے ویہڑے وچ آئے۔ اوہناں نے ماشاءاللہ وی لکھیا وے۔ تے بہت شکریہ جی۔ تے ارنا کہندے نیں، السلام علیکم، اوئے ہوئے، لسی لسی ہی ہے۔ اور اوہناں نے کہیا، میرا بیٹا اور میں بھی، اسی وی لسی دونوں بڑے شوق نال پینے آں۔ اوہناں نے کہیا، اینی زبردست لگدی اے لسی نا کہ مینوں وی بڑی پسند اے، میرے بیٹے نوں وی بڑی پسند اے۔ تے ارنا نے کہیا کہ بھئی تہاڈی ایہہ مسی روٹی دیکھ کے تسی کی کی شیواں یاد کرا دیندے ہو۔ تے اوہناں نے کہیا کہ بھئی مسی روٹی دیکھ کے میرا وی دل کر آیا تے میں فیر میں وی مسی روٹی بنائی تے لسی میں اپنے بیٹے دے نال کھادی۔ اوہناں نے کہیا مینوں بڑا چنگا لگیا، تسی ایسیاں ایسیاں یاداں اوہ سانوں اس لے جاندے ہو کہ چھوٹی توں چھوٹی گل وی جیہڑی اے نا، اس زمانے چ تسی پہنچا دیندے ہو کہ اوہ تندور لگے ہوندے سن۔ تے اوہ سارا اوہناں نے کہیا کہ واقعی بھئی اوہ زمانہ جیہڑا وے بہت زبردست اے۔ تے اوہناں نوں بہت چنگا لگیا، جیہڑا ذکر کیتا اسی ایہدا سی، مسی روٹی دا۔ اوہناں نے کہیا حسین یادیں ہیں۔ تے اوہناں نے کہیا کی کی تسی حسین یاداں یاد کروا دیندے ہو۔ بہت شکریہ ارنا تہاڈی محبتاں دا۔ اسی اوہی کہنے آں نا کہ اسی ہور کچھ نہیں کر سکدے۔ میں ہن دوسرے ولاگرز دی طرح باہر جا کے میں کچھ نہیں کر سکدی کہ میں ذرا گھر وچ ہی رہنی آں، میرا باہر زیادہ آنا جانا نہیں ہوندا۔ اور دوسرے ایہہ وے کہ گھر وچ ہی وے کہ نا کدی پکا لیا، کدی نہیں، جو تھوڑا بہت پکانی آں تہاڈے نال شیئر کر لینی آں۔ لیکن اسی اپنی ڈیوٹی لائی اوہناں زمانیاں نوں یاد کرن دی کہ اوہ جیہڑے زمانے سن کنے پیارے سن۔ اس طرح تسی ایہہ دیکھو، سویرا آئے نیں تے ایہناں نے، سویرا ندیم نے کہیا کہ میری امی وی اس طرح کردے نیں، تے ینگ بچے وی آ کے جدوں اس طرح کردے نیں نا، اپنی دسدے نیں تسی، تے فیر بڑا اچھا لگدا وے کہ کسے نوں چلو گل اچھی لگ رہی۔ چند لوک سہی اس زمانیاں دا ذکر سننا چاہندے نیں کہ اسی اوہناں زمانیاں دا ذکر سنیے۔ تے کچھ چیزاں ایسیاں نیں جیہڑیاں بچیاں نے، اوہناں نے دیکھیاں ہی نہیں اس دور وچ، فیر اوہناں نوں پتہ چل جاندا اے۔ کچھ ایسیاں ہوندیاں نیں، سنیاں ہی نہیں ہوندیاں، فیر اوہناں نوں پتہ چل جاندا وے۔ تے بہت شکریہ ارنا، اللہ پاک تہانوں صحت دیوے، اسی تہاڈی صحت دے حوالے نال بڑا دعا گو ہاں۔ تے نسیمہ ڈار کہندے نیں کہ بھئی نائس ولاگ، تندور کی مسی روٹی زبردست، بیسٹ اولڈ ڈیز۔ او ہو ہو، نسیمہ ڈار نوں وی اپنا وقت یاد آ گیا وے۔ نسیمہ نے کہیا تندور دی روٹی تے مسی روٹی تے بڑی زبردست۔ حالانکہ میں کل گھر بنائی بہت اچھی، کیونکہ اسی ہن اس فلیور نوں بس اوہی کرنا ہوندا اے نا، لیکن جیہڑی تندور تے لگدی سی اور جیہڑا فیر اوہی کہندے اس زمانے چ ٹیسٹ سی چیزاں وچ، اینی زبردست اوہ ہوندی سی کہ دوپہر the time زیادہ تر لوک سادے ہوندے سن، دور دور بازار نیں، چلو گرمی اے، لسی تے مسیاں روٹیاں بنا لو۔ مسی روٹی اینی کھادی جاندی سی اور بڑی طاقتور اے چیز اے کہ تسی دیکھو اج کل دے تسی فاسٹ فوڈ کھاندے ہو، کنا مرغن چیزاں اسی تلیاں ہوئیاں کھانے آں تے اوہ ساڈے صحت واسطے اچھے نیں، پتہ نہیں کیسے آئل استعمال ہوندے نیں۔ لیکن اس زمانے چ دیسی گھیو یا مکھن نال چوپڑی جاندی سی روٹی اور آرام دے نال لسی دے نال کھانی، بئی زبردست کمبینیشن ہوندا سی۔ بہت شکریہ جی نسیمہ، تہانوں وی چنگا لگیا کہ تسی اوہناں بچپن دی وادیاں وچ کھو جاندے ہو اور تہانوں یاد آ جاندا اپنا زمانہ۔ ساڈا مقصد وی ایہی اے کہ اسی اوہناں زمانیاں نوں خود وی نہ بھلیے تے کچھ نویں لوکاں نوں وی دسیے نا کہ بھئی اس طرح دے زمانے ہوندے سن، اس طرح دے زمانے لوکاں نے گزارے نیں۔ تے بہت شکریہ جی۔ تے شبیر حسین صاحب کہندے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام شبیر حسین صاحب، کیسے ہو تسی؟ تے اوہناں نے کہیا، تسی جیہڑی مسی روٹی بنائی اے، اسی اس طرح دی مسی روٹی کدی نہیں کھادی۔ اوہناں نے کہیا، اسی تے کدی نہیں کھادی اس طرح دی جیہڑی اے نا روٹی۔ تندور تے میری امی تے نانی روٹی بناندے سن گھڑ کے، تے فیر اوہدے اتے بیسن وی لاندے سن، فیر اوہنوں تندور وچ لایا جاندا سی۔ بازار وچ وی انج ہی دے ہوندے سن، جیہنوں مسی روٹی کہندے نیں۔ تے ایہہ والی روٹی اسی اج وی بغیر تندور توں بنا لینے آں اوون وچ۔ تے اک حصہ پکا کے اپر والا پکا کے تے اپر فیر بیسن لا دینے آں تے بوائلر وچ پکا لینے آں تے بڑا سواد آندا اے جی۔ تے اوہناں نے ایہہ لکھیا کہ ایہدے نال نمکین لسی چاٹی دی ہوندی اے۔ اک دن کمنٹ نہ کرو تے فیر اگلے دن یوٹیوب آپ ہی کمنٹ وکھا دیندا وے۔ صحیح تسی لکھیا کہ کی کہندے نیں، تسی کی کہندے نیں لکھیا کہ اک دن کمنٹ نہ کرو تے یوٹیوب فیر آپ ہی دکھا دیندا اے۔ بھئی واقعی یوٹیوب نے، میں تہانوں دکھاواں گی، میں کل ریکارڈ کر کے تہانوں دساں گی کہ اک نواں آپشن کڈھیا جتھے آندے نیں نا کمنٹس، اوتھے فیر پہلے مینوں وی سمجھ نہیں لگ رہی سی۔ اوہ فیر اوہناں نے لکھیا، فیر تسی آل کلک تے جدوں کردے ہو فیر کمنٹ آندے نیں، لیکن تہاڈا پرسوں اوہدے وچ وی نہیں آ رہیا سی۔ لیکن کل یوٹیوب نے بڑی حیرت انگیز 100% تہاڈے جیہڑے دسیا نا کہ تہاڈے 100% وی جیہڑے تہانوں کمنٹ آ رہے نیں، اوہدے وچ شبیر حسین تہاڈا ناں دتا وے تے اک دو ہور ناں وی نیں، فیر نالوں نال میں دساں گی۔ مینوں پتا سی کہ تہاڈا ناں تے آنا ہی آنا وے کہ تسی تے ڈیلی کردے ہو۔ تے بڑا مینوں چنگا لگیا جدوں یوٹیوب نے وی لکھیا کہ بھئی تن چار ناں ایسے نیں، وچ عظمیٰ دا نام اے اور وچ تہاڈا نام اے، وچ صولت حسین دا نام اے اور وچ لائبہ دا نام اے۔ اوہ کچھ ایسے ناں نیں نا جیہڑے 100% جنہاں نے کمنٹ کیتے نیں اور ساڈے نال جڑے رہے نیں۔ تے بھئی ایہہ وی آپشن دے دتا وے تے مینوں بڑا چنگا لگیا نواں آپشن، لیکن ہلے مینوں تھوڑا جیہا سمجھن چ، مینوں بہت زیادہ ایہدیاں چیزاں نہیں پتا، لیکن پتا نہیں پرسوں مینوں نظر نہیں آیا، کل نظر آ گیا۔ میں حیران ہو گئی بھئی شاید کوئی دھمکی شمکی کم کر جاندی اے۔ بہت شکریہ شبیر حسین صاحب۔ بہرحال میں جان کے، تہاڈا ایہہ نہیں ہویا سی کہ جان کے نہیں پڑھیا، مینوں نظر ہی نہیں آیا۔ تے جیہڑا ہرپریت کور نے وی کہیا کہ بھئی تسی بڑی، اوہناں نے یاداں دے حوالے نال کہیا کہ ایہہ جیہڑا تسی بنائی اے روٹی، ایہہ بڑی چنگی اے۔ مسی روٹی دے حوالے دے نال اوہناں نے لکھیاں، اوہناں نے کہ بہت تعریف کیتی۔ اوہناں نے کہیا کہ مسی روٹی جیہڑی ہوندی اے کہ اوہ ظاہر اے ہر اک نوں ہی چنگی لگدی اے، اور میرا خیال میں کہیا سی نا کل کہ سب نے ہی بچپن چ کھادیاں ہوندیاں نیں۔ بہت شکریہ ہرپریت تہاڈی محبتاں دا کہ تسی جیہڑا نا ہر کم تہانوں میرا ٹوٹ بٹوٹ وی اچھا لگیا تے تہانوں ساریاں چیزاں اچھیاں لگدیاں نیں تے تسی ساڈے ویہڑے چ آندے ہو، تہاڈی محبتاں دا شکریہ کہ اس طرح نال کسے دے جڑ جانا۔ ہرپریت دی ایسی اچھی عادت اے کہ میں اوہ کرنی آں نا جیہڑا پوسٹ وی لانی، اوتے ہی فوراً اوہناں دا کمنٹ آ جاندا اے تے مینوں بڑا چنگا لگدا وے۔ اس طرح کسے نال جڑ جانا نا، اوہ بہت گھٹ لوک کردے نیں تے بھئی جیہڑا نا ساتھ نبھان والے تے بہت گھٹ لوک ہوندے نیں، چھڈ جان والے میرا خیال زیادہ لوک ہوندے نیں۔ جیہڑے ساتھ، جیہڑے تہاڈے مشکل وقت چ تہاڈے نال جیہڑے کھڑے رہن نا، تے اوہ تسی میرے اوہ چند ساتھی ہو کہ جنہاں تے میں فخریہ انداز چ کہہ سکدی ہاں کہ تسی میرے سچے دوست ہو۔ تے میں شبیر حسین صاحب نوں تے کئی دفعہ کہیا وے کہ تسی بڑے سچے دوست ہو۔ تے کی کہندے نیں، عظمیٰ واسطے تے اس طرح تسی سارے جیہڑے نا میرے بڑے اچھے ہو۔ تے باقی جی بہت شکریہ تہاڈیاں محبتاں دا۔ اچھا۔ اچھا، ہور کیہڑا وے؟ دیسی فوڈ سیکرٹس۔ اک ہور نواں آیا، ایہناں دا وی شاید کوئی چینل اے تے اوہناں نے کمنٹ کیتا وے، بہت شکریہ جی۔ میں پہلے سمجھیا دیسی فوڈ انگلش کک نیں، لیکن اک دوسرے نیں۔ بہت شکریہ جی تہاڈیاں محبتاں دا۔ اوہناں نے لکھیا اے کہ السلام علیکم آپی جی، زبردست ولاگ آپ کا دیکھا، بہت اچھا لگا۔ آپ میری سسٹر کی طرح لگتی ہیں۔ اچھا، مخلص، ہائے ہائے، میں کہندی مشکل، مخلص اور پیاری تسی لگدے ہو، تسی بڑے کی مخلص جیہے لگدے ہو۔ میرے منہ تے لفظ نہیں پیا چڑھدا کہ تسی مخلص جیہے لگدے ہو، میری سسٹر وانگر لگدے ہو مینوں، اور بالکل تہاڈی لک اس طرح دی آ رہی ہے کہ اوہ وی اس طرح دے ہی نیں۔ تے بہت مزہ آندا ہے کہ میں تہاڈا پروگرام روزانہ دیکھدی آں، آپ کو ڈیلی دیکھتی ہوں، تے بہت چنگا لگدا مینوں کہ اوہناں زمانیاں دا جد تسی کردے ہو نا بچپن دا ذکر، تے مینوں وی میرا بچپن یاد آ جاندا تے مینوں بڑا چنگا لگدا وے۔ تے بہت شکریہ جی تہاڈی محبتاں دا، کہ دیسی فوڈ، تسی کہ آئے ساڈے ویہڑے چ، اور سب توں وڈی گل اے کہ تہانوں میں اپنی باجی وانگر لگنی آں، اپنی بھین وانگر لگنی آں۔ تے جی، کی کہندے، بہت شکریہ تہاڈی محبتاں دا۔ تے عظمیٰ کہندے نیں مزیدار چکن پراٹھا۔ عظمیٰ نے پوسٹ دے اپر کمنٹ کیتا اے۔ تے عظمیٰ کہندے نیں اسی بچپن چ چاٹی دی لسی بہت پیتی اے۔ تے بھئی اوہ زمانے چ واقعی جنہاں جنہاں چاٹی دی لسی پیتی اے نا، اوہناں نے وی بڑے مزے لٹے نیں۔ تے اس زمانے چ کہندے نیں گھمن پھرن دے مناظر فلماں وچ ہی دیکھنے ہوندے سن، یا بہت امیر لوک جاندے سن کتے، مڈل کلاس یا کسے خوشحال لوک جیہڑے سن اوہ جاندے سن گھمن پھرن واسطے۔ پر ساڈے ورگے دے وی رشتے دار کسے رشتے دار دے گھر ہی چلے جاندے سن یا کہ کوئی اپنے شہر چ کوئی خاص جگہ دیکھ لیندے سن۔ ہن تے لوک قرضہ لے کے یا جاندے نیں سیراں کرن واسطے۔ عظمیٰ نے لکھیا تے بالکل ٹھیک لکھیا عظمیٰ تسی کہ کی کہندے نیں، اس زمانے وچ اس طرح ہی ہوندا سی۔ شبیر حسین صاحب نے از راہِ مذاق ایہہ گل کہی اے، لیکن اس زمانے چ شبیر حسین صاحب، جیویں کل تسی سیالکوٹ دا ذکر کیتا، اس زمانے چ اس طرح ہوندا سی کہ بس بھین بھراواں نوں ملن دی، رشتے داراں نوں ملن دی محبت ہوندی سی۔ اگر 4 دن چھٹی، 2 دن چھٹی وی ہوندی سی نا، لوک کسے اپنے بھین بھرا کول جانا ترجیح دیندے سن، بجائے کہ ادھر ادھر گھمن دے۔ تے اوہ فیر اسی وی گرمیاں دی چھٹیاں چ تے سیالکوٹ ہی جاندے ہوندے ساں۔ تہانوں دسیا جس طرح میں کہ دادی دے کول جانا، اوتھے گوجرانوالہ میرے پھپھو ہوندے سن، لاہور پھپھو، تے اس طرح میرے ابو دے ماموں تے ابو دیاں خالاں، سارے سیالکوٹ چ ادھر ادھر دوسرے محلیاں چ رہندے ہوندے سن۔ اسی ساریاں ول جانا، کدی نیکے پورے جا رہے آں، کدی میانی جا رہے آں، کدی کتے جا رہے آں، بس روز تنگ آ جاندا سی تے سارے مطلب کتے نہ کتے ملن دا سلسلہ ہوندا سی۔ تے اوہ بڑے چنگے دن سن۔ تے اس طرح، لیکن فیر جدوں وچ اگر اس طرح آندیاں سی نا کہ دو چھٹیاں، جیویں کوئی محرم آ گیا وے یا کوئی ہور کدی چھٹیاں اکٹھیاں دو تن آ گئیاں، تے اسی جاندے ہوندے ساں ٹنڈو جام۔ اوتھے ساڈی خالہ حیدرآباد توں اگے میرپور خاص ول جاؤ نا، تے اک علاقہ وے ٹنڈو جام۔ فیر اسی ٹنڈو جام جاندے ہوندے ساں، کیونکہ دو تن چھٹیاں چ ہوندا سی کہ چلو بھئی اوہ 2 گھنٹے دا رستہ ہوندا سی، 3 گھنٹے لگ جاندے سن بس وچ۔ تے پہلے بس تک جانا، اوہ وی بڑے لمبے مراحل ہوندے سن، لیکن لوک نا، ساڈے کول سواری ہوندی سی، اسی کس طرح بساں تے بیٹھ کے پہلے شہر جاندے ہوندے ساں، فیر اوتھوں بس بدل کے فیر حیدرآباد والی بس تے بیٹھنا۔ فیر حیدرآباد والی بس تے بیٹھ کے فیر اسی اوتھے ٹنڈو جام اترنا، ٹنڈو جام اتر کے فیر اسی اوتھے پیدل بیگ پھڑ کے، اوہناں خالہ دا گھر خاصا دور سی، اوتھے پیدل بیگ پھڑے ہوندے سن ہتھ وچ، تے چلو بھئی خالہ ول چلے آں۔ تے اس طرح فیر لوک محبت دے نال پہنچدے ہوندے سن۔ فیر کوئی اطلاع نہیں ہوندی سی، فون اس زمانے چ ہوندا نہیں سی۔ تے جیویں ہی اسی خالہ دے گھر جانا، کنڈی کھڑکانی، دروازہ کھولنا، خالہ نوں چاء چڑھ جانے۔ خالہ نے اینے خوش ہونا، اینی محبت ہوندی سی نا اس زمانے وچ کہ جدوں سب توں زیادہ جیہڑا خوبصورت منظر ہوندا سی نا، اوہ ایہی ہوندا سی کہ جدوں کنڈی وجدی سی، ٹھک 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 دروازہ وجدا سی اور تسی ایسا کھولدے سو نا اور تہاڈے من پسند لوک کھڑے ہوندے سن۔ فیر بس بھئی، اینی خوشی ہوندی سی کہ دس نہیں سکدے۔ میں خوشی سے کیوں نہ گاؤں، میرا دل بھی گا رہا ہے۔ تے لوک کہندے سی خوشی نال کیوں نہ گائیے، ساڈے تے دل وی اج پئے گاندے نیں۔ اینی زبردست اوہ خوشی ملدی سی نا کہ کنڈی کھولو تے سامنے تہاڈے کوئی بھین یا بھرا، کوئی تہاڈا کوئی بھانجا، بھتیجا تہانوں نظر آندا سی، بھئی نہال ہو جاندیاں سن دیکھن والیاں وی۔ تے اس طرح کی کہندے نیں، اسی وی جاندے ہوندے ساں خالہ دے کول، تے اوہ وی بڑا مزہ آندا ہوندا سی کہ خالہ دے کول جانا تے اوتھے بس 2 دن رہنا، فیر اس طرح ہی واپسی ہو جانی۔ لیکن اوہ دن بڑے چنگے ہوندے سن کہ کسے نوں بغیر اطلاع گئے ہو، لیکن جو گھر چ دستیاب ہے اوہ تہانوں اگے پیش کر دتا جاندا سی۔ کھان جیہڑا جاندا سی اوہدے وی کوئی نخرہ نہیں ہوندا سی، اوہنوں پرواہ ہی نہیں ہوندی سی مینوں کی دے رہے نیں، آ جاؤ وی روٹی کھا لو۔ شام دے ٹائم اسی اوتھے پہنچنے ساں، خالہ نے جو پکایا ہوندا سی، فٹافٹ روٹیاں پکانیاں، چھیتی چھیتی آٹے گن کے، چلو جی آ جاؤ، جو پکیا آ جاؤ کھا لو۔ تے اوہ آرام نال بیٹھ کے لوک صرف ملنا چاہندے سن، اک دوسرے نال گل کرنا چاہندے سن۔ تے کھانے کھونے دی کسے نوں پرواہ نہیں ہوندی سی کہ اسی کی، دوسرے دن فیر چلو کوئی مہمان آیا وے، فیر اہتمام نال تھوڑا پک جاندا سی۔ اس زمانے چ وی اس طرح سی، بازاروں مرغی لیاوو، دور کتے ذبح ہوندی سی، فیر سامان اکٹھا کرنا۔ خالہ دا علاقہ وی ایسا سی کہ بالکل کوئی دکاناں قریب نہیں سن، لیکن چلو فیر دوسرے دن لوگ اہتمام نال تھوڑا جیہا کر لیندے سن۔ لیکن ایہہ وے کہ جدن مہمان جاندا سی، جو پکیا ہوندا سی، اوہدے اگے رکھ دتا جاندا سی، لیکن سارے جڑ کے، مل کے، بہہ کے روٹی کھاندے سن۔ تے بہت چنگے زمانے ہوندے سن، جدوں اک دوسرے نال لوگ مل کے خوش ہوندے سن۔ ہن جیہڑا وی، واقعی ٹھیک کہیا عظمیٰ نے کہ یا فیر اس زمانے چ اوہ لوگ جاندے سن جنہاں کول بہت پیسے سن۔ اس زمانے پیسے والے تے لوگ ہر دور چ ہوندے نیں نا۔ اوہ ہو گیا نا، صدیوں سے یہ چلا آ رہا ہے سسٹم۔ تے جنہاں کول بہت پیسہ سی، اس زمانے چ وی بڑا اچھے سکولاں چ بچیاں نوں پڑھاندے سن، بہت زیادہ اوہ سیر سپاٹا وی کردے سن، اوہ بڑے مہنگے کپڑے وی پاندے سن۔ تے ہر طرح دے لوگ ہر زمانے چ، ہر دور چ موجود ہوندے نیں کہ کم آمدنی والے، زیادہ آمدنی والے، بہت گھٹ آمدنی والے، ایہہ تے ہوندا ہی اے۔ لیکن اسی جیہڑے ساں کہ بہت زیادہ ساڈے پیرنٹس بہت آمدنی والے نہیں سن، لیکن ایہہ وے کہ اللہ دا شکر اے کہ اوہ دور ایسا سی کہ لوگ اپنے خواہشاں نوں کنٹرول رکھ